اوے سانوں دتا اے رضا نے سمجھا سمجھا جی سانوں دتا اے رضا نے سمجھا وہابیاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے اینا منیا رضا نو پیشوا سونے مصطفیٰ نو چھڈ کے اینا منیا رضا نو پیشوا سونے مصطفیٰ نو چھڈ کے سانو شرک تو اللہ لیا بچا تے مشرکاں تو رہنا بچ کے سانو شرک تو اللہ لیا بچا تے مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے اینا منیا رضا نو پیشوا سونے مصطفیٰ نو چھڈ کے اینا چھڈیا حدیث تے قرآن نو اینا چھڈیا حدیث تے قرآن نو نالے چھڈیا رب رحمان نو سر قبراں تے دیندے نے جھکا مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے اے بازاراں تے مزاراں نو سجاندے نے اے بازاراں تے مزاراں نو سجاندے نے نالے دین وچ بدعتاں پھیلاندے نے اے بازاراں تے مزاراں نو سجاندے نے نالے دین وچ بدعتاں پھیلاندے نے دینی بدعتاں لئی رب دوزخ بنا تے مشرکاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے اینا کل 47 کڈیا اینا کل 47 کڈیا نال ساڈے نبی دی نماز نو کا چھڈیا نال ساڈے نبی دی نماز نو کا چھڈیا لیا حنفی نماز نو اپنا تے مشرکاں تو رہنا بچ کے سانوں دسے تے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے سانوں دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے رہنے رضا نو پیشوا سونے مصطفیٰ نو چھڈ کے نہ منے تو اللہ دیا بچا تے مشرکاں تو رہنا بچ کے